نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وشفيعنا وشفاء صدورنا ونبينا ورسولنا وحبيبنا ومحبوبنا وقريبنا وسراجنا ومنيرنا وبشيرنا ونذيرنا ومهوانا وملجانا وآلانا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم فقال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله مل کے پڑھ لو الصلاة صلات و سلام علیک یا سید یا خاتم النبیین وعلى آلک و اصحابک یا سیدی یا خاتم المعصومین مولای صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلهم محمد سید الکونین والثقلین والفریقین من العربی ومن العجمی هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتربين ثم الرداء عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلو علیہ وآلہ جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں لی خمسۃ اطفی بہا حر الوباء الخاتمة المصطفى والمرتضى وابناهما والفاتمة اللہ رب العزت جل جلالہ کی حمد و ثنا اور نبی محترم اسلام شفیع معظم
آمین بے کساں غم گساری زمان دستگیر جہاں والی کون مقام حبیب کبریا احمد مصطفیٰ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس مطہر دے اندر ہریائی درود و سلام عرض کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو لائق سر عزت و تقریب محتشم سامعین حضرات و خواتین بحمد اللہ تعالی رب تعالی دے فضل اور توفیق نال عید الاضحیٰ تو بعد اج دوسرا جمعہ المبارک جدے اندر مینوں اور تہانوں رب نے توفیق عطا فرمائی اسی جمعہ المبارک دی ادائیگی واسطے جمع ہوئی دعا ہے رب ذوالجلال میرا تواڈا اتے ہونا جانا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے جتنے قدم چل کے آئے اللہ قدم قدم تے نیکیاں عطا فرمائے اجر عطا فرمائے اور اللہ قدم قدم تے گناہ معاف فرمائے درجات نو بلند فرمائے عید الاضحیٰ گزری پوری دنیا تے عاشقان رسول نے سنت ابراہیمی اور سنت مصطفیٰ نو ادا کردیا ہویا اللہ دی راہ تے قربانی کیتی جانور قربان کیتے خون بہایا اللہ تعالی تمام دا اے عمل قربانی کرنا اپنی بارگاہ وچ قبول فرمائے اور جڑے قربانی نہیں کر سکے آئندہ سال اللہ زندگی اور صحت دے نال نال قربانی دی توفیق بھی عطا فرمائے اکثر لوگ لکھاں دی تعداد نال حج کرن واسطے گئے انہاں فریضہ حج ادا کیتا اللہ انہاں دا حج بھی اپنی بارگاہ وچ قبول فرمائے ان لوگ حج کرن تو بعد مدینہ طیبہ ول حجاج کرام رواں دواں نے سفر جاری ہے کچھ چلے گئے کچھ جا رہے نے اللہ تعالیٰ انہاں دی اس حاضری نو قبول فرما کے انہاں دا صدقہ سانو میں حرمین شریفین دی بار بار با ادب حاضری نصیب فرمائے آج غالباً 14 ذوالحج اس ماہ مقدس دی 18 ذوالحج 18 تاریخ نو یوم شہادت امین المومنین خلیفۃ المسلمین داماد مصطفیٰ زلف مرتضیٰ خالو حسنین کریمین خلیفہ سوم حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ آپ دا یوم شہادت ہے اس حوالے نال میں آج دے جمعہ المبارک دے اندر چند گلاں کرن دی سعادت حاصل کراں گا اس تو پہلا ایک دو گل میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ازواج مطہرات وچوں میرے نبی دی محبوب سوچا میرے نبی دی پیاری سوچا صدیقہ کائنات صدیقہ بنت صدیق سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ دے حوالے نہ کرنا چاہنا دو ہی گلاں کراں گا ایک اما جی عائشہ صدیقہ دی اے اور ایک حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت پہ اور کوشش کراں گا کہ اج انشاءاللہ ٹائم نال خطاب ختم ہو جائے بڑی محبت دے نال سماعت فرمانا بحمد اللہ تعالی میں اور تسی اہل سنت و جماعت نال تعلق رکھن والے اسی اہل سنت و جماعت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ہر نسبت دا حیا کرنے
ہر نسبت دا ادب تے احترام کرن والی، جس جس شے دی نسبت مدینے والے نبی نال ہو گئی وہ ساڈے سراں دا تاج ہے، چاہے وہ کوئی انسان ہوئے، چاہے وہ کوئی بے جان چیز ہوئے، چاہے وہ کوئی شہر ہوئے، کوئی گلی ہوئے، کوئی محلہ ہوئے، کوئی مقام ہوئے، وہ کوئی بھی شہر ہوئے، وہ دی نسبت اگر مدینے والے دے نال ہے تے اسی ہر اس نسبت رسول دا حیا کرنے آ، اور اے عقیدہ واضح کرنے آ کہ اسی جنوں بھی منیا اے ایویں نہیں من لیا، بلکہ منن تو پہلا ویکھیا اے اے دی نسبت مدینے والے نال ہے وی نہیں۔ مکہ شریف دا ذکر اسی کرنے آ کہ مکے دی نسبت حضور نال ہوئی تے مکہ افضل شانہ والا، مدینہ مدینہ کرنے آ تے ایویں نہیں کرتے مدینے دا، مدینے دی نسبت حضور نال ہوئی تے مدینے دا ذکر کرنا، اس بحث وچ پواں تے گل لمبی ہو جائے کیونکہ مکہ افضل ہے یا مدینہ افضل ہے، لیکن محبت والے آئے جائے تے بڑی بڑی علماء نے بحث کیتی ہے، لیکن آل محبت نے ایک جملے وچ گل مکائی، کسے پوچھا کہ حضور اینا دسو مکہ افضل ہے یا مدینہ افضل ہے، تو بزرگاں نے فرمایا کہ لمبی بحث کرن دی لوڑ نہیں، ایک جملے وچ گل مکاواں گا، جدو میرا نبی مکے وچ سی تے مکہ افضل سی، میرا نبی ہجرت کر کے مدینے گیا تے مدینہ افضل ہو گیا، یعنی کہ جس شے نوں فضیلت ملی ہے مصطفیٰ دی نسبت دی وجہ تو ملی ہے، اس واسطے اگر کوئی شہر افضل ہے تے نبی پاک دی نسبت دی وجہ تو افضل ہے، کوئی مقام افضل ہے تے نبی پاک دی نسبت دی وجہ تو افضل ہے، اسی جس جگہ نوں منیا ہے، جس شہر نوں منیا ہے نسبت رسول دی وجہ تو منیا ہے، اسی طرح اسی نبی دی اہل بیت نوں بھی مننے ہاں تے نبی دی نسبت دی وجہ تو مننے ہاں، نبی دے صحابہ نال پیار کرنے ہاں تے نبی دی نسبت دی وجہ تو کرنے ہاں، اسی طرح اگر زمین دیاں بیویاں نال عقیدت رکھنے ہاں انہاں نوں ماما تسلیم کرنے ہاں تے ایویں نہیں انہاں نال عقیدت دی مصطفیٰ دی نسبت دی وجہ تو کرنے ہاں۔ سیدہ صدیق اکبر ہو بن فاروق اعظم ہو بن عثمان غنی ہو بن مولا علی ہو بن کوئی بھی صحابی ہو بے ایسا ہر صحابی نو منیا ادب کرنی ہے احترام کرنی ہے ذکر کرنی ہے نسبت مصطفیٰ دی وجہ تو کرنی ہے، اسی طرح مصطفیٰ دی اہل بیت وچوں اگر مولا علی نال پیار کرنی ہے سیدہ زہرا نال عقیدت رکھنی ہے مولا حسن حسین نال پیار تے محبت کرنی ہے انہاں دی اپنی ذات دی وجہ تو نہیں نسبت مصطفیٰ دی وجہ تو، اسی طرح میرے نبی دیاں بیویاں تمام حضور دے ازواج لائق عزت و تقریم نے، اسی انہاں دا ادب کرنے ہاں، عقیدت رکھنے ہاں، محبت کرنے ہاں، انہاں دا ذکر خیر کرنے ہاں تے ایویں ہی نہیں انہاں نال بھی عقیدت رکھنے ہاں تے مصطفیٰ دی نسبت دی وجہ تو رکھنے ہاں۔ مصطفیٰ کریم دیا آج دو نسبتوں کا ذکر کرنا ہے، ایک ایک گل دعاں دی کراں گا، پہلی گل کراں گا حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نشرہ منورہ عتیقہ عفیفہ راقیہ عالمہ معلمہ قاریہ حافظہ محدثہ مفکرہ صدیقہ بنت صدیق راحت قلب مصطفیٰ عزت حرم مصطفیٰ حضرت سیدہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، او میرے نبی دی زوجہ۔ تھوڑے دن پہلا ایک بندہ منبر تے بیٹھ کے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ کے بارے بکواسات کر رہا سی، اج میں مناسب سمجھیا کہ اج میں حضور دی ایک نسبت دا ذکر تے کرنا اے، نال اس نسبت دا ذکر بھی تھوڑا جیا کر دواں، اوئے اے مومنہ دی ماں اے، اگر کوئی اپنی ماں نو بکواس کرے لوگ آندے نے بغیرت بن جائے، کوئی مومنہ دی ماں نو نبی دی بیوی نو بکواس کرے
ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਾਂ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਉਹ ਬੰਦਾ ਮੋਮਿਨ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਕਿਉਂਕਿ ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਵਅਜ਼ਵਾਜੁਹੁ ਉਮਮਾਹਾਤੁਹੁ, ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਮੋਮਿਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਨੇ। ਉਹ ਸੈਯਦਾ ਖਦੀਜਾ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ, ਸੈਯਦਾ ਸੌਦਾ ਬਿੰਤੇ ਜ਼ਬਾ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ, ਆਇਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਮੋਮਿਨਾਂ ਦੀ ਮਾਂ ਹੈ, ਹਫਸਾ ਬਿੰਤੇ ਫਾਰੂਕ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਸਾਡੀ ਮਾਂ ਹੈ, ਸੈਯਦਾ ਜ਼ਬੇਰੀਆ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਮਾਂ ਹੈ, ਸੈਯਦਾ ਉਮੇ ਸਲਮਾ ਹੋਵੇ ਫਿਰ ਵੀ ਮੋਮਿਨਾਂ ਦੀ ਮਾਂ ਹੈ, ਸੈਯਦਾ ਉਮੇ ਹਬੀਬਾ ਹੋਵੇ, ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤੇ ਹਾਰਿਸ ਹੋਵੇ, ਜ਼ੈਨਬ ਬਿੰਤੇ ਹਜਸ਼ ਹੋਵੇ, ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ ਬਿੰਤੇ ਹੁਸੈਨਾ ਹੋਵੇ, ਉਹ ਕੋਈ ਵੀ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਹੋਵੇ। لیکن جو مقام رب نے سیدہ عائشہ نو عطا فرمایا ہے نا اور کسے نو عطا نہیں فرمایا اے او ہستی نے کہ جنان دے نال میرے نبی نے تمام ازواج وچوں صرف تمہاری حالت دے نال اگر کسے نال نکاح فرمایا ہے تے او دا نام اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہے۔ اگر کسے دے ازواج وچوں کسے ازواج کسے زوجہ دے بستر مبارک تے میرے نبی دے وحی اتر دیے تے او دا نام سیدہ عائشہ صدیقہ ہے۔ اگر کسے دے گھر میرے نبی پاک کول جبریل آندے نے تے او دا نام سیدہ عائشہ صدیقہ ہے۔ اپنی اس بیوی نال بڑی محبت فرمانے بڑا پیار کر دینا میرے آقا کریم علیہ السلام دے غلام، بلکہ حضرت شیخ احمد سرہندی فاروق رحمت اللہ علیہ، حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ، جنہاں اکبر جہانگیر بادشاہ نال وی ٹکر لے دی، او بابا آپ فرما دے مجدد پاک اپنے ملفوظات وچ لکھ دے نے کہ میرا ایک طریقہ سی کہ میں جدوں بھی کھانا کھانا وا اوتے قرآن پاک پڑھ کے دعا کرنا تے او دا ثواب جڑا ہے او نبی پاک دی اہل بیت نوں اسالے ثواب کرنا اندے نے میرا طریقہ سی۔ روزانہ میں انج کرنا کچھ پڑھ کے کھانے دا ثواب حضور دی اہل بیت نوں اسالے ثواب کرنا۔ اندے نے ایک رات سُتا تے میں نبی پاک دا دیدار ہویا تے میرے نبی نے نا میرے تو منہ موڑ لیا تے میں بڑا پریشان ہویا تے میں اٹھ کے قدم پھڑ لے، میں کہا کملی والیو ناراض کیوں ہو، منہ کیوں پھیریا جے، میں غریب تو منہ کیوں پھیریا جے۔ میرے نبی فرمایا میں عائشہ صدیقہ دے گھر رہنا وا تے جنے مینوں کھانا بھیجنا ہے وہ عائشہ صدیقہ دے گھر بھیجے۔ حضرت مجدد فرما دے نے میں اٹھیا مینوں جڑا ہے خیال آیا کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم اے چاہتے نے کہ میں اماں جی عائشہ صدیقہ نو وی اسالے ثواب کرا، ساری زندگی میرا معمول بن گیا جدو کھانے کے کچھ پڑھ کے دعا کرنی انسان نے ثواب کرنا۔ میں نبی پاک دے صحابہ حضور دی اہل بیت نبی دیاں ساریاں بیویاں اور بالخصوص اماں جی
آقا کریم علیہ السلام دے غلام پھر وقت گزریا، پانچ ہجری دا سال آیا، پانچ ہجری دے اندر غزوہ بنی مصطلق ایک غزوہ ہویا، حضور غزوے تے گئے تے جدوں ہی نبی پاک کسے سفر تے جاندے کوئی نہ کوئی بیوی آپ دے نال سفر فرماندیاں سن، اس غزوے دے اندر ہی سفر دے حضرت عمر عائشہ صدیقہ آپ دے نال سن، غزوہ بنی مصطلق تو واپس آ رہے سن، گل بڑی توجہ نال ہو چکی، غزوہ بنی مصطلق تو واپس آ رہے نے، واپسی دے ایک جگہ تے پڑاؤ ڈالیا قافلے نے، رات گزاری، جدو صبح ہوئی قافلہ چلن لگا، اما جی عائشہ ایک امتحان اللہ دی طرف آیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اور اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اما جی عائشہ صدیقہ قضاء حاجت واسطے دور گئیاں تے قضاء حاجت کر کے جدو مڑن لگیاں تے آپ دے گلے وچ ایک سونے دا ہار سی، وہ ہار ٹوٹیا تے گر گیا، جدو قافلے دے کول آئیاں تے نظر پئی تے گلے وچ ہار کوئی نہیں، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ واپس گئیاں ہار تلاش کرن واسطے، ہار تلاش کردیاں کردیاں اتنا وقت گزریا کہ جدو واپس آئیاں تے ویکھیا کہ اوتھے قافلے والے کوئی نہیں، سارے چلے گئے، جدو بھی کوئی ازواج رسول وچوں کوئی زوجہ سرکار دی سفر کردیاں سن نال تے انہاں نوں ایک ڈولی وچ بٹھا کے تے اٹھا کے لے جایا جانا سی، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کی ڈولی بھی انہیں اٹھا کے تو اونٹ تے رکھی، تے آپ کا جسم بڑا پتلا سی، وزن بڑا تھوڑا سی، تے بالکی چکن والے انہوں نے محسوس ہویا کہ آپ بچے ہی موجود نے، پھر تشریف فرمانے انہیں بالکی چکی اونٹ تے اٹھے رکھ دیتی، قافلہ چلا گیا، اما جی عائشہ صدیقہ جدو ویکھیا سارا قافلہ چلا گیا، آپ بڑیاں پریشان ہویا کہ ہن میں کی کراں، کلی عورت آ تے کیویں جاواں گی، اتنی دیر ہوئی تے اسے مقام تے بیٹھ گئی، خیال کیتا کہ نبی پاک جدو ویکھن گے تے مینوں نہیں پان گے تے حضور ضرور واپس آن گے یا کسے نوں ٹورن گے مینوں لے جان واسطے، اما جی عائشہ صدیقہ اتے تشریف فرما نے، نبی پاک دے ایک صحابی نے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ انہاں دی سرکار نے ڈیوٹی لائی سی کہ تساں قافلے دے پچھوں ہونا ہے، اگر قافلے والے دی کوئی شے رہ گئی ہے، کوئی چیز رہ گئی ہے، کوئی ایسا معاملہ ہے تے اونوں تساں جڑا ہے نا وہ نال لے کے ہونا ہے، حضرت صفوان بن معطل جب قافلے والی جگہ تے آئے انہاں آ کے ویکھیا کہ ایک باپ پردہ خاتون ہوتے تشریف فرما نے، آپ نے جدو ویکیا تے پہچان گئے، آندے نے کہ تے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، انہاں اونچی آواز نال پڑھا انا للہ و انا الیہ راجعون، سواری تو اترے اور سواری جڑی ہے وہ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ دے کے بٹھا دتی، آپ نے تے سوار کروایا تے مدینہ شریف آپ پیدل چلدیا گئے، جدو مدینہ شریف پہنچے تے صبح ہو گئی سی، فجر کی نماز پڑھ دتی، صبح ہو گئی تے اما جی عائشہ صدیقہ چلیا گئیاں تے منافقاں نے پیچھوں بڑیاں گلاں کیتیاں، او منافق جڑے مسلماناں دے نال رہن والے نمازاں حضور دے پیچھے پڑھن والے تے نمازاں پڑھ کے تے دلوں جڑا نا او مخلص نہیں سن، دلوں منافق سن، اتوں اور تے وچوں کچھ ہور، انہاں دا سردار عبداللہ بن ابی اونے تے اودے سارے کرندیاں نے رل کے تے گلاں جلائیاں، ماذا اللہ اما دی عائشہ صدیقہ تے بہتان لگایا، انہاں بہتان کی لایا ماذا اللہ نہ زیبا گلاں کیتیاں حضرت اما دی عائشہ دے بارے اور حضرت صفوان بن معطل دے بارے، یہ ایک کلے مرد و عورت جوان کلے آئے تے انہاں نہ زیبا کلمات دا ارتکاب کیتا، میں اپنی زبان دے کلمات لے آنا جڑا او اچھا نہیں سمجھدا، اس واسطے انہاں گلاں کی اما دی عائشہ صدیقہ بیمار ہو پورا مہینہ بیمار رہیا، آپ کو کوئی پتا نہیں کہ مدینے وچ کی گلاں چل دیاں پیاں، پورے مدینے وچ مارا پی گیا، جتل کوئی جانتا ہے وہ تلی کے رو رہے، حتیٰ کہ کچھ مسلمان وہ بھی انہاں منافقاں دیاں گلاں وچ آ گئے، بعد میں انہوں نے توبہ کر لئی لیکن اس ویلے انہوں نے گلاں چاہ گئے، حضرت صفوان اور اما جی عائشہ کے بارے گلاں کی تھی، نبی پاک خاموش، مہینہ گزر گیا، اما جی عائشہ صدیقہ ایک دن ایک بڑھیا صحابیہ دے نال قضاء حاجت واسطے شہر تو باہر گئی ہاں بستی تو باہر، تے انہاں اس صحابیہ نو ٹھیڈا لگا پتھر دا تے گر گئی، تے انہاں آکھیا کہ
مصطح جیڑا ہے وہ ہلاک ہو جائے گا. انہوں نے بیٹے کا نام ہی مصطح وہ بھی انہوں منافقاں دیاں گلاں چ آ گئے سن صحابی سن. انہیں آخیا میرا پتر مصطح ہلاک ہو جائے. اما جی عائشہ مسکرا کے فرمایا مائی صاحبہ اپنے پتر نو ہلاک ہون دیاں بدعاواں دے رہی ہوں. مائی صاحبہ کہنے لگی کہ اما جی تہانوں نہیں پتا مدینے وچ کی گلاں ہو رہی ہیں. فرمایا مینو نہیں پتا کی گلاں ہو رہی ہیں. انہوں نے سارا واقعہ سنایا. ہوں اس واقعے نو اللہ تعالیٰ نے قرآن کا حصہ بنایا. سبحان اللہ کو میں قرآن بنا. خالق کائنات اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دی پاکی تے قرآن دیا سورہ نور دیا 18 آیات نازل فرمائیاں. رب کائنات نے فرمایا ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل ہوا خیر لکم لکل امرئ منہم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منہم له عذاب عظیم. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ کو بی بی بول گیا دے اما جی اے ام المومنین تھانوں نہیں پتا کہ گلیں ہو رہی ہیں. فرمایا میں نہیں جانتی میری طبیعت ٹھیک نہیں سی مہینہ ہی ہو گیا ہے میں کوئی گل نہیں سنی. میرے کریم آقا علیہ السلام نے غلام او بی بی نے ساریاں گلیں دس دیاں اے جڑے جو منافقاں نے تواڈے تے بہتان لگایا تواڈے تے تہمت لگائی حضرت صفوان دی قتل اور تواڈے بارے نذیبہ کلمات بولے نے سارے مدینے اندر اے ہوئے گلیں ہو رہی ہیں. جتنے جاو بڑا برا لگتا ہے میرے نبی دے غلاموں اما
آسمان گلی کھڑے ہو گئے ہنگی تی سونیا اسا ویکھیا ہے رب کائنات نے تیرے جسم دا سایہ نہیں بنایا تیرے جسم دا سایہ کوئی نہیں تیری بجائے گئے کتے تیرے جسم دا سایہ زمین تپوے کسے دا پیر تیرے سائے تے آ جائے وہ بے ایمان ہو جائے گا سونیا Oh,
यूसुफ अलैहि सलाम ते तोहमत लगे ते गवाही एक बच्चा दवे, सैयदा मरियम ते तोहमत लगे ते गवाही बचपन अंदर हजरत ईसा दे, मेरी तेरी मां अम्मा आयशा ते तोहमत लगी ते अरशा वाले रब आप गवाही दे। फरमाया अल खबीसात अल खबीसीन वल खबीसून अल खबीसात, सोनिया इन्हां नूं दसो नपाक औरतां नपाक मर्दां वास्ते ने, नपाक मर्द नपाक औरतां वास्ते ने, والطيبات للطيبين والطيبون للطيبات, ਕਮਲੀ ਵਾਲਾ ਪਾਕ ਮਰਦ ਪਾਕ ਔਰਤਾਂ ਵਾਸਤੇ, ਪਾਕ ਔਰਤਾਂ ਪਾਕ ਮਰਦਾਂ ਵਾਸਤੇ, ਸੋਹਣਿਆ ਜਿਵੇਂ ਤੂੰ ਪਾਕ ਏ ਜਿਵੇਂ ਤੇਰੀ ਬੀਵੀ ਆਇਸ਼ਾ ਸਿਦੀਕਾ ਵੀ ਪਾਕ, ਇਸ ਲਈ ਮੈਂ ਨਾ ਸੋ ਜਾਏ ਮੁਸਤਫਾ ਸੈਯਦਾ ਆਇਸ਼ਾ, ਸੋ ਜਾਏ ਮੁਸਤਫਾ सैयदा आयशा, जड़ा जड़ा मां मंदा है बोले सो जाए मुस्तफा सैयदा आयशा, सो जाए मुस्तफा सैयदा आयशा, आबिदा शाहिदा सैयदा आयशा, امیر المومنین سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ
تے کون عثمان غنی نے جنہاں دے بارے میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا تستحیی منہ الملائکہ. میرے نبی فرمایا میرا عثمان ہو بے جنہ کو نو رب دے فرشتے بھی حیا کر دے. میرے نبی دے دماد دی گل ہے کیا بولو سبحان اللہ. فرمایا اے او عثمان ہے جنہ کو نو رب دے فرشتے بھی حیا کر دے نے. جنہ کو نو فرشتے حیا کرن آج کوئی نام ہی کرے کہ کوئی گل نہیں عثمان دی شان برا بل برا ہے. انہاں نو رب نے شان عطا کیتی ہے مصطفیٰ نے مقام عطا فرمایا. او حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جنہاں دے بارے میرے آقا فرمایا لکل نبی شیر رفیقم یعنی فی الجنہ و رفیقی فی الجنہ عثمان بن عفان. میرے نبی فرمایا ہر نبی دا جنت اندر کوئی نہ کوئی رفیق ہے کوئی ساتھی ہے. میرا جنت اندر ساتھی میرا داماد عثمان غنی. جنہاں نے زندگی اندر کئی ایک مقام تے نبی پاک کو جنت خرید کے لئی لئی کئی ایک مقام تے میرے نبی نے جنت دی بشارت دیتی. او عثمان غنی جدے بارے میرے نبی نے فرمایا عثمان کوئی عمل کرے یا نہ کرے جن نے دنیا تے پکا چلدا پھردا جنتی دیکھنا ہوگی وہ میرے عثمان نو دیکھنا لئی. او حضرت عثمان غنی میرے آقا کریم علیہ السلام دی گل لمبی ہو جائے گی صرف آپ کی شہادت کی گل ایک کرنی ہے گل ختم. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جب محاصرہ کیتا گیا آپ کا آپ کے گھر کے اندر آپ نے محصول کر دیتا گیا قید کر دیتا گیا گھر کے اندر بند کر دیتا گیا. کی ہویا کی واقعات کون ماں ہوئے کی وجہ ہوئی وہ اگر بیان کراں تو کافی وقت چاہیے. حضرت عثمان جب محصور ہو گئے آپ نے نہ کھانا پانی گھر کے اندر پہنچایا جاتا ہے نہ پہنچن دیتا جاتا ہے نہ کسی نے ملن دیتا جاتا ہے نہ مسجد نبوی کے اندر نماز پڑھن کی اجازت ہے. ہر وقت آپ نے گھر وچ قید کیتا گیا حتیٰ کہ 40 دن گزر گئے. 40 دن اج لوگ مظلوم کربلا دا ذکر بڑا کر دے کرنا چاہیے میں بھی کرنا مقابر علماء بھی کر دیا ضرور کرو لیکن مظلوم مدینہ دا ذکر کیوں نہیں کرتا. کربلا دے شہیدان دے 3 دن پانی پانی ہو جا لیکن یہ جڑا مظلوم مدینہ ہے نا حضرت عثمان غنی دے 40 دن کھانا پینا پانی 40 دن ظلم دی انتہا ہوئی کیوں نہیں ذکر کر دیا جی میں کربلا دے شہیداں دا ذکر کر دیو میں مظلوم مدینہ دا ذکر بھی کریا انہاں تے 3 دن پانی بند ہویا میرے عثمان تے 40 دن پانی بند ہویا 40 دن دا روزہ رکھیا نہ کچھ کھانا نہ کچھ پینا. آخری دن آیا حضرت عثمان غنی اپنے چھت تے تشریف لے مکان کی چھت چڑھے
आवाज दी सारे लोग जमा हो गए तो मैं थोड़े नाल गल करना चाहता। हजरत उस्माने गनी ने खुतबा दिता, वो खुतबा मैं तुम्हें सुनाना है। जामे तिरमिज़ी के अंदर इमाम तिरमिज़ी लिखिया है हजरत सुमामा बिन हजन कशीरी रावी ने, हजरत उस्मान गनी रज़ी अल्लाह ताला ने छत पे जाके फरमाया लोगों अंशुदुकुम बिल्लाहि वल इस्लाम, मैं तुहानु अल्लाह की कसम देना वा, मैं तुहानु इस्लाम की कसम दे के पूछना वा, मैनु दसो ते सही जदो मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का तुल मुकर्रमा तो हिजरत फरमा के मदीना तैयबा तशरीफ ले आए, मेरे नबी दे गुलामा दे कोल मिठे खूह दा पानी पीन वास्ते कोई नहीं, हर खूह दा पानी जेड़ा है खाड़ा है, मुसलमान खारा पानी पीन के मजबूर ने, लेकिन पीने खूह यहूदी दा घुमाए ओदा पानी मिठाए। मेरे नबी पाक ने सहाबा नू बुलाया सामने बिठाया, मेरे नबी ने फरमाया मैं सहाबा तुहाडे विचों केड़ा है जिहड़ा पीने खूह नू खरीद के मुसलमाना लई वक्फ करेगा, ऐ सहाबा जिहड़ा पीने खूह नू खरीद के मुसलमाना लई वक्फ करेगा, मैं मुहम्मद ऐलान करना वा सजदे जवाब मिलावांगा। हजरत उस्माने गनी रज़ी अल्लाह ताला अन्हु आपने फरमाया तुसी जानदे हो फस्तरई तुहा बिमाली, मैं खरीदिया किरा कीमत खरीदिया 35,000 दीनार के बदले, ये भूमा खरीद के मुसलमाना ले वक्फ मैं कीता सी, अज की गल भूमा खरीदन वाला मैं सारी लै के देन वाला मैं, लेकिन अज 40 दिन हो गए मैं उस फूट एक थुक पानी दे पीना नसीब नहीं हो रहा। लोगों ने आख्या अल्लाहुम्मा नाम उस्मान तुसी सच कह रहे हो, उस्मान तुसी ठीक कह रहे हो। हजरत उस्मान फिर बोले आपने फरमाया अंशुदुकुम बिल्लाहि वल इस्लाम, हेलो बो मैं थोनू अल्लाह दी पूछना याद करो हो वेला जब मेरे आका करीम अलैहिस सलातु वस्सलाम आप दे गुलामा दे सहाबा दे मस्जिद मस्जिद नबवी दी जमीन थोड़ी हो गई, गुलाम बन गए जमीन थोड़ी हो गई, जमीन थोड़ी हो गई, मेरे नबी ने फरमाया ऐ सहाबा तुहाडे विचों केड़ा है जिहड़ा आले फुलां दी जमीन खरीद के मस्जिद ले वक्फ करेगा, जिहड़ा जमीन खरीद के मस्जिद वास्ते वक्फ करेगा, मैं मुहम्मद को जन्नत अंदर अल्लाह को महल लै लवांगा। फरमाया वो जगह मैं खरीदी तो खरीदी मस्जिद वास्ते, जगह खरीदन वाला मैं वा मस्जिद वाला मैं वा, लेकिन अज 40 दिन हो गए उस मस्जिद अंदर मैनू तोर कत नमाज नफल भी पढ़न दी लोकां ने आखिया उस्मान तुसी सच आंदे हो, तीसरी दफा बोले आपने फरमाया मैं अल्लाह दे इस्लाम दी कसम दे के पूछना वा, ऐ लोगो याद करो ओ वेला कसमाए अज़ाब दे मौके ते जदों मेरे नबी ने फरमाया मुजाहिदीन वास्ते मदद करो इस्लाम दी मदद करो, मेरे नबी पाक दे गुलामो अल्लाह ते उस्मान फरमांदे ने 1,000 समान लदिया होया नबी पाक ने कदमा तो कुर्बान किया हुजूर के कदमा तो पेश किया, 1,000 अशरफियां नबी पाक के कदमा विच रख दित्तियां सन, मेरे नबी ने फरमाया सी ऐ लोगो जिन्ने इस दुनिया ते चलता फिरता जन्नती वेखना है ओ मेरे दमाद समान नू वेखो। लोकां आखिया तुसां सच आखिया आप
ہو کے آ جاؤ تو میں اس مانوی نال سا جدو میرے آقا دے قدم پہاڑ تے لگے نے پہاڑ ہلیا پہاڑ بچت کے آ گیا پہاڑ بچت کرن لگ پیا میرے نبی پاک نے پیر کی ٹھوکر ماری میرے نبی فرمایا اس کو انجا سو پئی Okay.
چلیے قرآن کی تلاوت کر رہے ہیں عثمان غنی شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون میرے عثمان کے شہادت کی خبر جنگل کی ابدی طرح پھیل گئی ہے سب کو پہلا مولا علی آئے ہیں حضرت طلحہ آئے ہیں جناب زبیر آئے ہیں مولا علی آ کر اپنے پتروں نے پوچھا کیف قتل امین المؤمنین اے دسو میں تمہیں کھڑا کر کے گیا سا تھوڑے تھے کھلوتے ہیں سوچ اندر گیا ہے امین المؤمنین کتنے شہید ہوئے ہیں مولا علی نے حضرت مولا حسن کو تھپڑ ماریا مولا حسین نے سینے سے مکہ ماریا اے دسو امین المؤمنین کتنے شہید کیتا گیا ہے ادلی کی بابا رب کعبہ کی قسم ہے میں سادے والوں جانا سانو شہید کر کے اندر جانا تو پیچھے ہی آیا ہے مولا علی اندر گئے عثمان غنی نے سینے لگا کے بوسا دیتا ہے میرے نبی کے غلاموں میرے آقا کریم کے دیوانے ہن جملہ سنیا جے کیڑا بندہ اے قانون اے قاعدہ دسدا ہے اے قران و حدیث دسدا ہے کیڑا بندہ جس زمین تے شہید ہوے گا قیامت والے دن اور زمین دی شہادت دی گواہی دے گی اے جتنے لگو کسے دی گواہی سلوکیاں دی زمین دے گی کسے دی موت تے شہادت دی گواہی شان چوہر کی زمین دے گی کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی مسجد نبوی دے گی کسے دی شہادت دی گواہی مدینے دی زمین دے گی کسے دی شہادت دی گواہی مکے دی زمین دے گی کسے دی شہادت دی گواہی امریکہ دی زمین دے گی کسے دی شہادت دی گواہی میدان کربلا دے گا میں وہ میرے نبی دے دیوانے ہوں جملہ بولن لگا اے جملہ سن کے چیتا اونچا سبحان اللہ یا پھر اوتے ہی تھوڑا ہے میرے نبی دے دیوانے ہوں جس زمین دے کندے دی شہادت ہوے گی وہ زمین دی شہادت دی گواہی دے گی حضرت عثمان غنی دی شہادت اللہ دے قرآن تے ہوئی ہے اللہ دے قرآن تے ہوئی ہے پھر مینوں کہن دے کسے دی شہادت دی گواہی کوئی زمین دے کسے دی شہادت دی گواہی کوئی زمین دے کسے دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا عثمان تیری عظمت کو قربان جائیے تیری شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا وہ حضرت عثمان غنی 18 ذوالحج آپ دا یوم شہادت 18 آپ دا آپ دی شہادت ہوئی اور جنت البقیع دے اندر آپ نو دفن کیتا گیا یہ میرے نبی دے تیسرے خلیفہ نے حضور دے پیارے صحابی نے انہاں دی عظمت و شان جڑا ہے او بے کنارہ ہے اتنی عظمت اور اتنا مقام اللہ نے عطا فرمایا اللہ تعالی دی بارگاہ وچ دعائے اللہ تعالی مینوں تانوں حضور دے صحابہ و اہل بیت و ازواج مطہرات تمام نسبتاں دا ادب